عندما صلى على حجة خدا بسم الله الرحمن الرحيم اللهم قل لوليك الحجة بن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه وارزقك طوعا وتمتعه فيها طويلا يا رب صل على محمد وعلى محمد وعجل فرجهم يدعو ادي قبل دعاء استمل کے بواز بلند تار صلوات اللهم اپنے بڑے مرحوم دی بخش واسطے مل کے بواز بلند تار صلوات اللهم صل على محمد جڑے مومنین بے اولاد ہیں انہاں دی اولاد نرینہ واسطے مل کے بواز بلند تر صلوات اللہم صلی علی محمد رب محترم سارے دعوان دی کا دعا سر حقیقی وارث امام زمانہ دے ظہور دے تاجیر واسطے مل کے بواز بلند تر صلوات اللہم ماشاءاللہ ولا حول ولا قوت الا باللہ العلی العظیم أعوذ بالله من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم صلوات الحمد لله الذي جاء لنا نورا قلوبنا صائب الحسين والصلاة والسلام على رسول الكريم أبي القاسم محمد صلوات أما بعد فقط قال رسول الله صلى الله عليه وآله وسلم كل مولود يولد على فطرة الإسلام صلوات دعا ہے مالک الحمد اپنے عبادت اندر شمار فرماوے تو ستما ممنی دٹور ہے مالک بارگز قبول و مرزول فرماوے عزیزان محترم واجب الاحترام عزیز سامعین مدوار سامنے پیغمبر اکرم دی حدیث پڑھن دا شرف حاصل کی رسول اکرم فرمین کل مولود یولد علی فطرت الاسلام رسول فرمائے دے ہر آمن والا بچہ تربیت اسلام دے پیدا دینا فرمائے دے گھر دا ماحول ہے اگر گھر والا یہودی آمن والا بچہ یہودی بن سی اگر گھر والے عیسائی آمن والا عیسائی بن سی یہ کیوں نہ کہ اگر گھر والے دشمن علی ہیں پوتر دشمن علی بن سی اگر گھر والے محب علی ہیں پوتر علی ولی اللہ بننا نہ بن سی اے گھر دی تربیت آج دے دور وچ ہر ممبر دے ادا دو چیزاں ضروری ہیں ممبر حسین دے بیان کرنا ایک تربیت اولاد ایک معرفت امام زمانہ دو چیزاں تربیت اولاد معرفت امام زمانہ تاکہ اولاد دی تربیت کر جو وقت دے امام دی نصرت کی میں کرنی ہے وقت دے امام دی معرفت کی میں حاصل کرنی ہے اے عمر دی سی جنہ اولاد تربیت یافتہ ہو سی پریشان تھا بیٹھے ہوئے سن اور سارے منبر دے ایک مجھے غلط مان کھڑا دے روایت پڑھی ہوئی دیئے اور تو مد جناب زینب بنت علی دے جو صاحبان منبر بن جناب زینب اپنے باب علی دے سامنے نہ دیا فرآیت اللہ نور الدین جزیری اپنی کتاب خصائص زینبی آج لکھے فرمیدن من کھڑا دے روایت آیت اللہ دے کیوں تھی سکتے ہووے تھی پیو دے سامنے ناوے اووی عام تھی ناوے تھی زینب ہووے پیو علی ہووے جو سامنے ناوے فرمیدن غلط پڑھ دے نالو
فرمیدن جناب زہرا دی وفات با جناب علی ابن ابی طالب دی زندگی دا مطالعہ کر کے رکھو جناب زہرا دی وفات بعد اگر سب تو زیادہ علی ابن ابی طالب کہے کو اپنی زندگی دا وقت دیتے تے جناب زینب ہے جناب زینب بھی علی ابن ابی طالب نے تربیت کی دے جو وقت دے امام دی نصرت کی میں کرنے ایسی تربیت کی دے علی ابن ابی طالب جناب زینب دی عمر محترم اگر کربلا وچ جناب زینب نہ ہویا وقت دے امام دا مقصد نہیں بچدا یہی تربیت جناب زینب دی اے واسطے اپنی اولاد دی تربیت کر جو وقت دے امام دی نصرت کی میں کرنی ہے فقط خالی دعائیں نہ کھڑو میرے محترم علماء دا مجمع علماء کو سنن والے تشریف فرما ہو تاریخ یہودیت بن کے دیکھو یہودی ہون بھی سارے بلا گوان ہون بھی یہودی سارے غلط ہوئے اعلان نبوت تو پہلے مکہ دے وچ غالبا ادھر میں روایت پڑھے مطالعے دے فرمیندر اعلان نبوت تو پہلے کم از کم یہودی 800 سال یا 500 سال تک رسول دا انتظار کرتے رہ گئے رسول دے آمدی دو ہی مگد رہ گئے کہ ایک پادری مرے ابے کو آدھا میرے بعد اگر محمد مصطفیٰ احمد نہ ہوئے مکہ چ اعلان نبوت کرے لگا وہی مکہ بن کے اندر ہاتھ بیعت کری میری طرف میں بیعت کری او کو آکے جرا میرے گل پہلے پادری او تو رے انتظار جی دنیا تو ڈور گا دوسا ہوں دے ویلے ظہور نہیں کیتا ہون ظہور کیتے تو میں بیعت بیا کریں گا معصوم نے فرمایا جب میں نانے محمد مصطفیٰ اعلان نبوت کی دے مکہ وچ سب تو پہلا حملہ محمد مصطفیٰ دے انہیں مکہ دے جوہلا نہیں کیتا مشرکین مکہ رسول دے حملہ نہیں کیتا سب تو پہلا حملہ رسول دے انہیں یہودی کی دے جڑے دو ہی مقدر رہ گئے ہیں کیوں انہیں وچ معرفت نہ آئی بے معرفت دو ہی مقدر رہ گئے ہیں اس واسطے اپنی اولاد کو تربیت سکھا روزی معرفت امام زمانہ اولاد دی تربیت ہو سی دے وقت دے امام دی معرفت حاصل دے سی رسول فرمائے السید من سعد فی بطن امه الشقی من شاق فی بطن امه بسم اللہ فرمائے اگر بچہ اللہ بس میرے محترم بس ایک اس کے بعد بلائیں گے فضائل اتنا کافی ایک بلائیں علماء صاحب در ترہ دین در دسا حسین ایک اولا کا آخر ترہ دین یا تسیاں بھیڑی در دروازے تھے صاحب مقاتل ادن حالت کے لیے آبرو کٹے ہوئے کمر جھکی ہوئیے رات بھائی وہ دیئے بھینی دے خیمے دے دروازے دے آخڑے روکے دے مڑیا زینب یا ام کلثوم یا رقیت یا سفینہ علی کنہ من سلام سید روکے دے زینب دے آخری سلام میں ٹوریا ویندا روکے دے حسین ایک واری اندر آ میں ماں دی وصیت پوری کرے دیا اگلے جملے میرے نے نصف عالم دین دے جملے بیا پڑھدا جوانو آدن حسین جڑا اے نا پہلے دو قران دی ایت اپنے نو حسین پہلی ایت پڑھی انما یرید اللہ ان یذهب زینب دی تلیا زمین تے لیکن رو کہہ دی اما فضا مانی دے کہ میرا بیرا دروازے تے جوانو فضا دے آمد تو پہلے حسین دوجی قران دی ایت پڑھی وجو تے مانا تو ام علی حبہی تے فضا اے نا غریب رو کہہ دی اما کوئی کپڑے تے دے میری پریشانی پھٹ گئی ہے اما کوئی کپڑے تے دے میری پریشانی پھٹ گئی ہے بی بی دے حسین اندر ننگا میں تے دیاں پٹیاں بدھیندیاں تے زخم پوجھیندیاں تیرا حسین اندر آئے نصفی عالم دین دے جملہ بے پڑھدا جوانو نصفی عالم دین بے پڑھدا جڑا حسین اندر آئے زینب دے ہتھوں کپڑا ڈھائے گیا رو کے دے حسین میں تیرے کیرے زخم تے پٹیاں بدھا تیرے جوان کن گئن تیرے بھرا کن گئن اجرکم اللہ تیرے جوان کن گئن تیرا حسین آ بیٹھے نا مرحوم اشتہار سوگرہ میں دیکھے جڑا غریب آ بیٹھے نا تے غریب دی آنکھاں پئیں وسدیاں ہیں ادی حسین رون دے گلے سا کیڑی شے منگدی میں حاضر ہاں سبیر رون دے بھیڑ دے پاسے دے کیا دی یافتی دینی بے صابن عتیق
سیدات زینب پرانی پوشاک گھننا ازادار رجل لیے جناب زینب روکے آدھے حسین پرانی پوشاک کیوں مگدہ آنکھے دنبی پوشاک گھننا ہوا ازادار ہو سکتے کرولا دے غریبا کیوں زینب نبی پوشاکوں پہ دین جنہ دے بھیرا جی دے ہوئے جنہ دے پوتر جی دے ہوئے جنہ دے بھتری جی دے ہوئے سیدہ کیوں زینب میں ڈوڑے میرے بھیرا لہ گئے میرے جوان ٹھوڑ گئے میں غریبا اجرکم الاللہ روایات آدھی علی دیدی او خائمے جائیے جتا تبرو قادل صدوق جناب فیزانا لئیا علی دیدی ایک پرانی پوشاک جائیے فیزا روان لگ گئیے بی بی آدھی اما رون دی کیوں ہے روکے آدھی میں کو اسدہ ویلا یاد آگے بی بی آدھی کیرا ویلا روکے آدھی مدینہ محمد ہا ویڑا تیری ماں زہرا دا دا جمعے دا روزا یو چولا تیری ماں بیٹی سین دیئے نل رون دی فیزا دیا میں تری ماں دے نیڑے آیا میں تری ماں دے گلے جبائی پادر میں کروں دی کیوں ہے روکے آدھی فیزا یاد رکھی جدہ اکائیڈ ہجری ہوئے ڈاب حرم ہوئے کربلا دے جنگل ہوئے جدہ یا چولا میں دے حسین میں دی زینب دمانگے سمجھے میں دیا دیا دے اجنر دے ویلا آگیا ہے روکے آدھی زینب تے چولا چایا ہے میں کو پاک لگ گیا دے پھرا نہیں بچدا تیری چادر نہیں بچدی اجرکم الاللہ دا آخری جملہ جدہ پوشاک پاک دوران دا ارادہ کی دائے کربلا دا غریب حسین مرہوم استعار دیا دا جدہ حسین دورا دا جد قدمہ دے گیا دا حسین دے آباد دا من کو چھکائیے حسین مڑ کے دے کے دا بھیڑ زینب رو گیا دے حسین جلدی نہ کر میں گوئی میں پیا لگ دے میڈا نانا محمد آج بیا دور دے میڈی ماں زہرہ میڈا بابا علی میں پنجا جو ہکا نشانے کی دیا دیا ازادار رو گیا دے حسین جنرال تھی میں ماں دیوس سیاد پوری کرے دیا آدھے میں حاضرہ بی بی آدھے حسین جنرال تھی ادھر گلدو کپڑا ہٹا ازادار حسین گلدو کپڑا ہٹا یہ بھیڑ بھیراد پانچ بوسے کی دین پہلا بوسا گن گیا دینا نے محمد بوسا دوجا بوسا گن گیا دی مازارہ دبوسا تریجا بوسا گن گیا دی باب علی دبوسا چوتا بوسا گن گیا دی حسن بھیراد بوسا پنجوا بوسا کی دستا روان لگی رو گیا دے میں اجڑی دا بوسا و جوان حسین رو گیا دے زینب جنران تھی وے ادرگی سنیاد کپڑا ہٹا ازادار روایات کملے پیان پڑھ دا جنہ زینب کی سنیاد کپڑا ہٹایا ہے حسین بھیڑ دیا کی سنیاد چمنیا سرو کی دن حسین دیا کھا بیا وس دیا این رو گیا دے حسین تو رو دا کی روکے آدھے کیوے نہ روا لادے دے بعد نہ ہتھے جرسیاں حسین لادے دے بعد تیرے سار دے چادر نہ ہو سی بس یاد ہوں بس یاد ہوں